رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد اور جب کہ تواڈے رب نے اعلان فرما دیتا ہے لئن شکرتم لازیدنکم اگر میرا شکریہ ادا کرو گے تو میں تانوں اور زیادہ عطا فرما دیاں گا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا اے عظیم الشان خطبہ جمعہ جو اللہ دے اس گھر دا افتتاحی خطبہ جمعہ میں انشاءاللہ الرحمن آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر صرف اور صرف اپنے اللہ دا شکریہ ادا ہی کرنا چاہنا، اور میں ہی نہیں بلکہ تسی حضرات بھی اور میری ماواں بہناں بیٹیاں اساں سارے آج دے خطبہ جمعہ دے اندر صرف اپنے مالک دا شکریہ ہی ادا کریں گے انشاءاللہ الرحمن، اور مومن دا عجیب ہی معاملہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مومن بندہ اگر اینو کوئی پریشانی آؤندی ہے، آزمائش آؤندی ہے، تو مومن او دے تے صبر کردہ، اس صبر دے اندر بھی اللہ نے اے دے واسطے خیر رکھی ہے۔
اور اگر مومن بندہ اینو کوئی سکھ ملتا ہے، خوشی ملتی ہے، تے خوشی دے اندر اللہ دا شکریہ ادا کردا ہے تے اے دے وچ بھی اللہ نے اے دے واسطے خیر رکھی ہے۔ اور یہی وجہ ہے کہ نبی علیہ السلام نے فرمایا افضلہ لسان ذاکر وقلب شاکر، فرمایا او زبان اللہ نو بڑی پسند ہے کہ جیڑی زبان ہر ویلے اللہ دا ذکر ہی کردی رہندی ہے، اور او دل اللہ نو بڑا ہی محبوب ہے کہ جیڑا ہر ویلے اپنے مالک دا شکریہ ادا کردہ رہندا ہے۔ میرے بھائیو، یہی وجہ ہے کہ نبی علیہ السلام آپ دعا فرمایا کردے سن رب جعلنی لک شکارن، اللہ منو ہمیشہ اپنا شکر گزار بندہ بنا کے رکھی ہے کہ میں تیرا شکریہ ادا کردہ رہاں۔ میرے بھائیو، میرے برادر، شکر دا معنی کہ جو احسانات اور جو نعمتاں سانو اللہ نے عطا فرمائیاں نے انہاں دا دلوں بھی اعتراف کرنا ہے اور زبان تو بھی اعتراف کرنا ہے، اور جدے تو اڈے تے احسان فرمایا ہے او دے اپنے محسن دے احسان نو نہ بلانا، او دا احسان مند رہنا، انو شکر کیا جاندہ ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ نو بڑی محبت نہ سماعت فرما کے لے جانا۔ اللہ ذوالجلال نے اعلان فرما دیتا ہے، اللہ تعالیٰ فرمان دینے وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اے میرے بندیو، میرا پیغام ہے لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر میرا شکریہ ادا کرتے جاؤ گے، آزمائشاں آؤن گیاں، دکھ آؤن گے، پریشانیاں ہر حال وچ آؤن گیاں، لیکن اے بھی تے رب دا نظام ہے۔ اساں ویکھیا اللہ نے دکھاں دے بعد بھی سکھ بھی رکھے نے، دکھاں دے بعد میرا مالک سکھ بھی وکھا دیندہ۔ اللہ اسی آزمائشاں دے قابل نہیں ربا، اسی تے تیرے گناہگار بندے ہیں۔ اللہ اپنی رحمت نہ ساڑھے سارے آندے حال تے رحم و کرم فرما دے۔ اللہ ذوالجلال فرمان دینے لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر میرا شکریہ ادا کر دے جاؤ گے تے میرے او بندیو پھر پریشان نہ ہویا دے، میں رب العالمین کہہ رہا ہوں وَلَأَزِيدَنَّكُمْ، میں تو آٹے واسطے اپنی رحمتاں دے دروازے کھول دیاں گا، میں تو انو اور زیادہ عطا فرما دیاں گا۔ اللہ اللہ پروانے و قرآن دے ہوئے آئیے اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا۔ اللہ تعالیٰ فرمان دینے اللہ الذی خلق السماوات والارض وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ وَسَخَّرَ لَكُمُ الْفُلْكَ لِتَجْرِيَ فِي الْبَحْرِ بِأَمْرِهِ وَسَخَّرَ لَكُمُ الْأَنْهَارَ
وَسَخَّرَ لَكُمُ الشَّمْسَ وَالْقَمَرَ دَائِبَيْنِ وَسَخَّرَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ۔ لو ترجمہ سن لو، سپارہ 13واں دے تے سورت دا نام سورہ ابراہیم ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے اللہ الذی، کہو سبحان اللہ، اللہ الذی خلق السماوات والارض، اللہ دی ذات ہوئے جن نے زمینہ بنائیا تے آسمان بنائے، فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، اللہ ذوالجلال نے پھر تواڈے واسطے آسمان تو بارشاں نازل فرمایا، پھر زمین چو اللہ نے تواڈے واسطے پھلاں دا رزق تیار فرمایا۔ اگلی گل سن لو، وَسَخَّرَ لَكُمُ الْفُلْكَ لِتَجْرِیَ فِی الْبَحْرِ بِأَمْرِهِ، اللہ نے کشتیاں تواڈے واسطے دریا بنا دیتے، انہاں دریاواں چ کشتیاں چلن ڈیاں نے۔ وَسَخَّرَ لَكُمُ الْأَنْہَارَ، تے اللہ نے تواڈے واسطے نہراں تیار کر دیتیاں نے۔ وَسَخَّرَ لَكُمُ الشَّمْسَ وَالْقَمَرَ دَائِبَيْنِ، اللہ نے چاند تے سورج نو ایک دستور دے مطابق چلا دیتا ہے۔ وَسَخَّرَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ، دن آ رہا ہے تے رات جا رہی ہے، رات آ رہی ہے تے دن جا رہا ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمْ، آؤ میرے بندے ہوئے تسا جو بھی میرے کولو مانگ دے ہو تے میں توانو کدے خالی نہیں موڑیا، تسی مانگ دے جاندے ہو میں عطا کردہ جانا مار۔ تے اللہ ذوالجلال نے نالیہ کے اعلان فرما دیتا ہے، فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، او میرے او بندے ہو میں انیاں نعمتاں تواڈے تے فرما دیتیاں نے، اگر انہاں نعمتاں دا شکریہ ادا کرنا چاہو تے شکریہ ادا نہیں کر سکتے، انہاں نو شمار کرنا چاہو تے میرے او بندے ہو تسی کدے شمار نہیں جے کر سکتے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے انیاں نعمتاں تے انیاں کرم نوازیاں اسا انسان تے فرما دیتیاں نے، تے انہوں چاہی دائے نا اپنے مالک دا شکریہ ادا کردہ روے۔ تے اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر میرا شکریہ ادا نال نال کر دے جاؤ گے تے میں اپنی رحمتاں دے دروازے کھولدا چلا جاواں گا۔ نہیں سمجھے؟ آؤ میرا دل کردا ہے میں توانوں قرآن پاک دا ایک اور مقام سنا دیا، او سپارہ 13واں سنیا دے، آؤ ہن سپارہ 14واں نکل آیا۔ اللہ تعالیٰ فرماندے نے واللہ اخرجکم من بطون امہاتکم، واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون۔
ترجمہ سن لو، ترجمہ سن لو۔ اللہ فرماندے نے اساں تانوں ماں دے پیٹ وچوں باہر نکالیا، ماں دے رحم چوں تانوں اساں نکالیا، لا تعلمون شیئا، تانوں کسے چیز دا پتہ نہیں سی میری ماں کیڑی ہے تے میرا باپ کیڑا ہے، میں کنہ دے کر پیدا ہویا ہے، بچہ دنیا تے آیا، کوئی پتہ نہیں، کوئی علم نہیں۔ فرمایا اے تانوں اساں ہی سب کچھ سکھلایا، وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ، اساں تانوں ویکھن واسطے اکھاں عطا فرمایا، اساں سنن واسطے کان عطا فرمائے، وَالْأَفْئِدَةَ تے دل و دماغ عطا فرمائے۔ اے عرشہ والے ربا اے نعمتہ انیا عطا فرمایا جے، اللہ ہن کہنا کی چاندے ہو؟ فرمایا لعلکم تشکرون، میں رب جاننا وا کہ تسی میرا شکریہ ادا کرتے رہو، میرا شکریہ ادا کرو گے تے میں ہور اپنی رحمتاں دے دروازے کھولتا جاگا۔ نہیں سمجھے؟ آؤ میں ہور قرآن سنا دیا۔ ہائے ہائے سپارہ پنجواں آ گیا۔ اللہ تعالیٰ فرماندے نے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم، گل شکریہ دی کرنی ہے، لَإِنَّ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اتھے کیا کہ ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمرتم وکان اللہ شاکرا علیما۔ ترجمہ کیے، ترجمہ سن لو۔ ما یفعل اللہ بعذابکم، اللہ فرماندے نے اسیں تے چاندے ہی نہیں کہ اسیں توانوں عذاب کریے، رب اپنے بندیانوں عذاب دینا چاندے، رب نہیں چاندے۔ فرمایا اسیں کی چاندے ان شکرتم وآمنتم، میں جانا کہ تسی میرا شکریہ ادا کرو، میں توانوں عذاب تو بچا لانگا۔ میرے بھائی میرے برادر یار جان دے ہو نا رب العالمین کس قدر زیادہ اپنے بندیاں نال پیار کر دینے۔ یارو نام باپ ماں اپنے بیٹے نال پیار نہیں جے کر دی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ماں جس قدر اپنی اولاد نال پیار کر دیئے تے ماں نالو 70 گنا زیادہ اور 70 ماما نالو ود کے پیار رب اپنے بندیاں نال کر دینے۔ ایک ماں اینا پیار کر دی اپنی اولاد نہ کہ بچے دے پیر چ کانٹا لگے تے ماں کو لو برداشت نہیں ہوندہ، تے جیڑا رب 17 ماما تو زیادہ پیار کردہ ہے وہ اپنے بندیاں نو جہنم چ کیویں سٹنا چاہتا ہے۔ اور رب تے آندہ لا تقنطوا من رحمت اللہ، او بندیو میرا شکریہ ادا کرو تے میری رحمت تو نا امید نہ ہویا دے۔ تے رب تے آوازاں دے کے آندے نے میری رحمت دا دریا وگدا، او دریا بھی بے بہا وگدا، او آجو میرے بوئے بہ جاؤ، آجاؤ میرے بندیو آجاؤ میرے بوئے بہ جاؤ، میری رحمتاں لٹ کے لے جاؤ۔ تسی جرمان دا بس اقرار کرو، تسی جرمان دا بس اقرار کرو، میری رحمت دا انتظار کرو، میں معاف کرا، میں معاف
کراں میں پاپیاں دے دل صاف کراں میں تواڈی معاف ہر ایک خطا کراں میں جنت دے ٹکٹ عطا کراں رب تے اپنے بندیاں نال اینا پیار کر دے میں قربان جاواں آئیے ذرا نوٹ فرمانا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ کائنات دے امام پیغمبر علیہ السلام دے کول جناب معاذ بن جبل آ گئے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب معاذ بن جبل نو اپنے سینے نہ لگایا ہے تے نال میرے آقا فرماندے نے معاذ اللہ دی قسم میں تیرے نال پیار کرنا واہ معاذ تیری قسمت دے کیا کہنے اور ساڑھے چو ہر بندہ آؤندہ ہے میں اللہ دے نبی نال محبت کرنا میں حضور نال پیار کرنا سارا جگ کہہ رہے ہیں اسی آقا نال محبت کرنے تے کائنات دے امام نبی فرما رہے ہیں معاذ اللہ دی قسم میں تیرے نال محبت کرنا معاذ تیری قسمت دے کیا کہنے تیری عظمت دے کیا کہنے تے میرے آقا فرماندے نے معاذ میں تینوں ایک وصیت کرنا چاہنا ہوں جی آقا کی کہنا چاہندے ہو فرماندے نے معاذ ہر نماز دے بعد اے پڑھیا کر رب آئینی علی ذکر کا و شکر کا و حسن عبادت کا اے کلمے ہر نماز تو بعد پڑھے گا اللہ گناہ بھی معاف فرمائے گا تے رب دا شکریہ بھی ادا ہو جائے گا دعا کرو اللہ سانوں بھی یہ دعا پڑھن دی توفیق عطا فرما دے پڑھو ہاں ربی آئینی علی بولو بولو اللہم انی علی ذکری کا و شکری کا و حسن عباداتی کا اللہ پڑھن دی توفیق عطا فرمائے اے پڑھو گے گناہ معاف ہونگے اللہ دا شکریہ بھی ادا ہوئے گا آئیے ذرا غور فرمانا اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم خود میرے پاک پیغمبر علیہ السلام اپنے اللہ دا شکریہ نہ ادا کر دیں میرے آقا علیہ السلام ساری رات آقا مسلح تے کھلوتے ہیں رب سامنے روتے ہیں گزار دیں دے ساری رات میرے آقا قرآن پڑھی جان دے نالے روئی جان دے ہر ایک دن میری تے تواڈی اماں جان سیدہ ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ مبلغہ معلمہ رضی اللہ تعالی عنہ ماں دی عائشہ صدیقہ میرے نبی کول کھڑیاں نے تے عرض کر دیاں نے سونیا ساری رات روندیاں گزار دین دے اور ساری رات اپنے رب دے سامنے روندیاں گزار دین دے اور آقا تواڈے تے اگلے پچھلے گناہ اللہ نے پہلا ہی معاف فرما چھڑے نے تسی تے آپ لوگانو جنت وچ لے کے جانا ہے تے سونیا تسی بھی انہا روندے ہو تے جگاں دے ویر رب دے حبیب علیہ السلام نے ماں عائشہ صدیقہ دے چہرے دے اپنیاں نظرہ کٹ دیتیاں نے میرے آقا فرماندے نے عائشہ پیاری ہے افلا اکونا ابدان شکورا
عائشہ میں کیوں نہ اس رب دا شکریہ ادا کرا کہ جن نے مینوں اینیاں شاناں عطا کر دتیاں نے۔ عائشہ میں کیوں نہ او دا شکر گزار بندہ بن جا کہ جس رب نے ساری کائنات دا مینوں سردار بنا دیتا ہے۔ انداز کیسا پیارا ہے کہ کٹن راتا مسلح تے، کٹن راتا مسلح تے، کھلوتے آئے پیر سوچ جاور، اور خدا کے نہ جاگتنا، خدا کے نہ جاگتنا، عبادت اے ہو جائی ہووے، خدا کے نہ جاگتنا، عبادت اے ہو جائی ہووے، اور جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، تو آواز نال بخشاوے، شرافت اے ہو جائی ہووے۔ اللہ فرمان دینے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر میرا شکریہ ادا کرو گے میں تو انو ہور زیادہ عطا فرما دیاں گا۔ رب دا شکریہ ادا کرنا ہے، رب دا شکریہ ادا، اللہ توفیق عطا فرمائے، آمین کہہ دو مل کے۔ اللہ دے گھر چ اسی آ بیٹھے ہاں تے الحمدللہ، مل کے کہو الحمدللہ۔ ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ۔ پتہ دے کنج شکریہ ادا کرنا ہے، رب آگے سجدے پہ پہ کے، سارے نہیں بول لے، رب ادھر دیکھو میرے وال، گوڑے چھاڑ دو میرے وال دیکھو، رب آگے سجدے پہ پہ کے۔ انعام الرحمن یزدانی صاحب، اصغر یزدانی صاحب، حضرت یزدانی شہید پروانے آئے بیٹھے نے، رب آگے سجدے پہ پہ کے، اللہ دے در تے ڈے ڈے کے، الحمدللہ کہہ کے، الحمدللہ۔ اسی پنگڑے نہیں بانے، اساں لڈیاں نہیں بان آئے، اوہ لوگو اوہ محلے والے ہو چونگی والے ہو، اسی تے رب دا گھر بنا کے اپنے رب دا شکریہ ادا کرنا ہے۔ رب اگے سجدے پہ پہ کے، اللہ دے در تے ڈے ڈے کے، الحمدللہ کہہ کے، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ اور گال سنے آجے، او من مرضی دا مالک جے، او من مرضی دا مالک جے، او ہر شیدہ خالق جے، او من مرضی دا مالک جے، او ہر شیدہ خالق جے، او اللہ ہی سب دا رازق جے، ہے کل خدائی اللہ دی، کر شکر آدائی اللہ دی۔ چڑھ جو اتے چڑھ جو چھاتے، پائی ناصر صاحب ہیں اوپر تشریف لے جو، ماشاءاللہ اللہ ذوالجلال نے رحمتہ فرمائیاں، چھتاں بھی بھر جان گیاں، اللہ گلیاں بھی بھر دے گا انشاءاللہ۔ میں قربان چاہواں سبحان اللہ، اجے ساڑیاں بیبیاں بہنا، میریاں ماما بہنا بیٹیاں، ویکھ لو اونا قربانیاں کنیاں دیتیاں نے تے اجے او اللہ دے گھر چ نہیں آئیاں، او بچاریاں سامنے او تیسری بلڈنگ دی چھاتے بیٹھیاں نے، تو اڈے نالوں زیادہ ساڑیاں ماما پہنا بیٹیاں، دعا کرو اللہ اونا نو بھی چھیتی اس گھر چ لے آوے۔ کیا دعا آمین کے باہر ہی رہن۔
ہاں جی اللہ انہوں نے بھی جلدی اتھے لے آوے انہوں بھی تو اڈے نال برابر دیاں اللہ دی رحمت نہ قربانیاں دیتیاں نے اور انشاءاللہ الرحمن مینوں اللہ دی رحمت تو کامل یقین ہے یہ بہت بڑا مرکز بنے گا انشاءاللہ کہہ دو انشاءاللہ تے پھر اللہ دا شکریہ ادا کریے او اللہ سب دا رازق جے ہے کل خدائی اللہ دیے کر شکر ادائی اللہ دی میں قربان جاواں گل سنیا جے محبت نال او حکم چلاون والا جے او حکم چلاون والا جے او ہر شیدہ بناون والا جے او خوب بناوندا شکلان جے او خوب بناوندا شکلان جے کوئی مار نہیں سکدا نقلان جے او خوب بناوندا شکلان جے کوئی مار نہیں سکدا نقلان جے او دماغ وچ پاؤندا عقلان جے او دماغ وچ پاؤندا عقلان جے ہر شے بنائی اللہ نے کنے بنائی ہے بولو ذرا کنے بنائی ہے سارے ذرا محبت نہ بولو ہر شے بنان والا کون ہے ہر شے بنائی اللہ نے کر شکر ادائی اللہ لائن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید میں قربان جاواں گل سنے آنجے چن تے سورج مکدے نہیں چن تے سورج مکدے نہیں کتے وے سمندر مکدے نہیں پرے رہن خزانے مکدے نہیں او دے پرے ہوئے خزانے مکدے نہیں پی کھائی خدائی اللہ دی کر شکر ادائی اللہ دی اور گل سنیا دے ذرا محبت نہ سنیا دے اے ساری رحمت ذل جلال میاں آ ساری کی دی رحمت ہے اور بولو 2-3 مہینے شادی حال چ رہے ہاں تے آ جڑی رب نے رحمت فرمائی ہے کنے فرمائی ہے اے ساری رحمت ذل جلال میاں ہائے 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 اے ساری رحمت ذل جلال میاں پڑھو نا تو سامی ساری رحمت ذل جلال میاں دیتی عقل تے سوچ خیال میاں انہیں دیتی سانو عقل تے سوچ خیال میاں اے دے چربانی دا نہیں جے کمال میاں اوہ کمال کی دا ہے بولو ہولی بول دے ہو کمال کی دا ہے اے دے چربانی دا نہیں جے کمال میاں اے مسجد ربانیاں بنائی اللہ دی اے مسجد ربانیاں بنائی اللہ دی میں قربان جاواں کر شکر ادائی اللہ دی کر شکر ادائی اللہ دیے کر صفت سنائی بولو بولو ذرا ماشاءاللہ میں قربان جاواں جے روڈ دے صدر بھی آ گئے جنرل سیکٹری بھی آ گئے قربان جاواں ادھر ذرا محبت نہ تکو لئن شکرتم لازیدنکم لئن آج رب دا شکریہ ادا کرنا لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان
عذابی لشدید۔ پھر کہو سبحان اللہ۔ اللہ قرآن دے نور نال ساڑھے دل منور فرما دے۔ پھر آمین کہہ دیو۔ میرے وال ویکھو ذرا آجو اگے آجو، اس سے میرے کول تشریف لائے ہو۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں قربان شاہوہ میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علیہ السلام نے میرے نبی نو غم بھی آئے نے، نبی نو سکھ بھی آئے نے، خوشیاں بھی آئیاں غمیاں بھی آئیاں، پر لاہور والے ہو چنگی امر صدو والے ہو یار غم دے موقع دے میرے نبی نے صبر کر کے وغایا ہے، تے پریشانی دے موقع دے پیغمبر نے صبر کر کے وغایا، تے نبی نو خوشی بھی آئی ہے، تے آپ نے خوشی دے موقع تے اپنے اللہ دا شکریہ ادا کر کے وغایا ہے۔ یار جان دے ہو نا جدو مکے والے آنے میرے پاک پیغمبر علیہ السلام نو مکہ معظمہ چو کٹ دیتا سی، مکے دیاں چودراوائے کٹھیاں ہو گئیاں، کہنے لگے اسی محمد نو نہیں رہن دینا صلی اللہ علیہ وسلم۔ یار اونا تے سوچے اسی انو کٹ دے آنگے ایدہ نام مٹ جائے گا، اسی انو کٹ دے آنگے لوگ انو چھڑ جانگے، اونا تے سوچے اسی کٹ دے آنگے تے نام ختم ہو جائے گا، پر اللہ ذوالجلال دی قسم نام او دا ہی زندہ رہے گا جیدہ نام میرا رب زندہ رکھے گا۔ فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، یار وہ شمع کیسے بجھے جسے روشن خدا کرے، اور جنوں رب نہ بجھائے کوئی بجھا سکتا، رب نہ بجھائے تے نہیں کوئی بجھا سکتا۔ مکے والے آنے پیغمبر نو مکے ہو کٹے آئے، اللہ دا قرآن کہہ رہے آئے، فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا۔ ہائے کتھے یاد آگا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ، او کاموں کی دا ببر شہر میرا یزدانی اللہ جتھے لیٹے نے اونا دی قبر نو نور نال منور فرما دے۔ دکھ آئے نے پریشانیاں آئیاں نے، تے حضرت یزدانی شہید جدو کاموں کی تے ممبر تے آئے نا تے ہوئی قرآن دا مقام پڑھے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ۔ مکے والے مارنا چاہتے نے میرا رب بچانا چاہتا ہے، وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ۔ اونا کھیا مار دے آنگے مکا دے آنگے مٹ جائے گا، عرشہ تو آواز آن دیئے وَاللَّهُ خَيْرُ اے میرے سونے محبوبہ مارن والے نالوں بچان والا بڑا ہی ڈاڈا ہے۔ رب نہ مارے تے بولو کوئی مار سکتا؟ آج نبی علیہ السلام مکیوں نکلے نے اکیلے ہی نے، ہائے ہائے تنے تنہا مکے والے آنے کڈے آئے، اکیلے ہی چلے تھے ہم جانب منزل، اکیلے ہی چلے تھے، یاد ہے نا وقت سارا، اکیلے ہی ہم چلے تھے
جانب منزل لوگ ملتے گئے کارواں بنتا گیا آویخلا آج رب نے کارواں بنا دیتا ہے اکیلے ہی ہم چلے تھے جانب منزل آپ پروانے ملتے گئے کارواں بنتا گیا آویخلا آج میرے رب نے کارواں بنا دیتا ہے مسجد بھر گئی ہے چھتاں بھر گئیاں نے ایدے چ ساڈا کوئی کمال نہیں یہ سارا رب دی رحمت دا ہی کمال ہے اسی تے کوئی گل کرنے اللہ ان شکرتم لازیدنکم اگر میرا شکریہ ادا کرو گے میں تو انو اور اپنی رحمتاں دے نال نوازتا چاہواں گا میرے نبی نو خوشی بھی آئی ہے تے پیغمبر نے اللہ دا شکریہ ادا فرمایا آج مکے چو پیغمبر نو تنے تنہا نکالے آگے آئے یار اجے 8 سال بھی پورے نہیں ہوئے میرے آقا مدینے چلے گئے اجے 8 سال بھی پورے نہیں ہوئے تے پیغمبر 10,000 دا لشکر لے کے میرے آقا مکے تے تشریف لے آئے جدو گئے سن نبی جدو پیغمبر نو کڈے آ گیا ادو نبی کلے ہی گئے سن تے جدو پھر فاتح مکہ بن کے آئے تے پیغمبر علیہ السلام 10,000 دا لشکر لے کے آئے کہ جدو پیغمبر مکیوں نکلے انجا تلواران دے سائے تلے ہوئے میرے پیغمبر نکلتے جا رہے تے آج 10,000 دا لشکر لے کے میرے آقا مکے تے حملہ کرن لگے تے بڑے بڑے چودری تے سرمایہ دار جیڑے آج لوگ دے پھر دے یار کسے دی جرت نہیں آج میرے پیغمبر وال انگلی دا اشارہ کرے آج میرے پیغمبر دے نال نبی دے باڈی گارڈ بھی ہیں پہرے دار بھی ہیں پیغمبر تو جانا لٹان والے بھی ہیں والا کی دی جرت ہے آج میرے پیغمبر علیہ السلام تے حملہ کرے تے میرے آقا فاتح مکہ بن کے تشریف لے آئے تے نبی نے مکہ فتح فرما لے پیغمبر نے آکڑ نہیں وخائی نبی نے تکبر نہیں کیتا آقا نے فخر نہیں کیتا دے کائنات دے امام پیغمبر علیہ السلام سب تو پہلا میرے آقا بیت اللہ دے دروازے تے چڑھ گئے تے جنہ لفظہ نال میرے نبی نے اپنے اللہ دا شکریہ ادا کیتا آج میں بھی انہ لفظہ نال اپنے اللہ دا شکریہ ادا کرنا میرے آقا فرمان دینے الحمدللہ صدق وعدہ مکہ فتح ہے مکے دی فتح جیڑی ہے عام کوئی فتح نہیں مکے دی جیڑی فتح ہے اے پورے عرب دی فتح ہے نا مکے دی جیڑی فتح ہے اے پوری دنیا دی فتح ہے اے جگان دے پیر علیہ السلام فاتح مکہ بن کے جب بیت اللہ دے دروازے تے چڑھ کے کھلو گیا اے میرے آقا فرمان دینے الحمدللہ صدق وعدہ ونصر عبدا وحزم الاحزاب وعدا ساری تعریفاں اس اللہ دیا نے جن نے اپنے وعدے سچے کر کے وکھا دیتے ہیں ساری تعریفاں اس اللہ دیا نے جن نے اپنا وعدہ سچا کر کے وکھایا وَنَصَرَ عَبْدًا تے جن نے اپنے بندے دی مدد بھی فرما دیتی ہے اس اللہ دیاں تعریفاں کہ جن نے سارے لشکران دے محمدی لشکر نو آج غالب بھی فرما دیتا ہے جگان دے بیر رب دے حبیب علیہ السلام نے مکہ فتح فرما لے کہ میرے پیغمبر علیہ السلام ایتھو سدھے ہی آقا بیت اللہ دے اندر تشریف لے آئے نے تے آکے اپنا سر سجدے سٹ لے آئے
آکڑ نہیں بخائی، پیغمبر نے فخر تے گمانڈ نہیں، بلکہ سار سجدے سٹے آئے تے اپنے رب دا شکریہ ادا پہ کر دینے۔ ادھروں فارغ ہوئے نا تے میرے آقا مکے دے چوک وچ آ گئے نے، تے جگاں دے ویر علیہ السلام مکے دے باہر رونق چوک وچ کھڑے نے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے، او مکے دے او چودھریو، او مکے دے او سرمایہ دارو، آج سارے چودھری لک دے پھر دینے، آج ڈر دے پھر دینے کہ پتہ نہیں ساڈا کی بنے گا، تے میرے آقا مکے دے چوک وچ کھلو کے اعلان پہ کر دینے، اوے مکے والے او یاد کرو نا، آج تو 8-10 سال پہلا تو آڈے سارے دکھ ہی میں نو یاد نے، مکے والے او میرا دل زخمی ہے، میرے دکھ تو آڈے دیتے دکھ میرے سینے دے اندر نے، پیغمبر دا دل زخمی ہوئے دل دکھی ہوئے آئے، یار دل دکھی ہوئے تے تکے نالی اکھاں ڈول پیندیاں نے، میرے پیغمبر علیہ السلام دیا اکھاں چو آنسو ڈول رہنے، آ فرمان دینے او مکے والے ہو یاد کرو نا، تسا میرے پیارے خبیب نو ایسے چوک اندر سولی تے ٹنگے آتے مینو او بھی آج یاد ہے، اور مکے والے ہوئے تسا میری سمیہ دے جسم دا انگ انگ کٹے آتے مینو او بھی آج یاد ہے، او مکے والے ہوئے تسی میری پیاری سنیرہ دیا اکھاں چلوئے دیا گرم سلائیاں پھیریاں تے مینو او بھی آج یاد ہے، اور مکے والے ہو تیاں دے دکھ ماں پیانو نہیں بول دے، بیٹی دکھی ہوئے تے سارا جگ دکھی ہوندہ ہے، مکے والے ہو تسا میری بیٹی نو دکھ پہنچائے، تسا میری بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارے تے مینو او بھی وقت یاد ہے، او مکے والے ہو یاد کرو نا، او مکے والے ہو تسا میرے صحابہ نو سولیاں تے ٹنگیا، تسا میرے پیارے بلال نو اینو گرم ریتا تے لٹایا، اینو کوئلیاں تے لٹایا، او مکے والے ہو تسی میرے گل وچ کپڑے پا کے فٹ بھی چاڑے نے، مینو او بھی یاد ہے، مکے والے ہو یار تسی مینو گالیاں کڈیاں تے میں تواڈیاں گالیاں سن کے بھی تر جاندا سا، مکے والے ہو تسی مینوں پاگل آکھیا، تسی مینوں دیوانہ آکھیا، تسی مینوں ساحر آکھیا، تسی مینوں جادوگر آکھیا، او مکے والے ہو آج تواڈے سارے دکھ مینوں یاد نے، پر مکے والے ہو آج میں چاہواں تے گن گن کے بدلے لے سکنا وا، تے آؤ نا آج دسو نا کی میرے کولو امید رکھ دے ہو، تے کیا لگے کریم ابن الکریم، اے محمد صلی اللہ علیہ وسلم تو نیکے تے نیکان دا پتر ہے، اسی تیرے کولو خیر دی امید رکھنے آ، تے مینو ایس کتاب دے اتارن والے رب دی قسم ہے، میرے پیغمبر مکے دے چوک اندر ہی کھڑے نے، آ فرمان دینے مکے والے ہو تو اڈے دکھ تے میں پلا نہیں سکیا، پر گل سن لو میری، لا تسریب علیکم اليوم، لا تسریب علیکم اليوم
اذهبوا وانتم طلقاء آ مکے والیو جاؤ اج میں تواڈے نال اوہی سلوک کراں گا جیڑا جناب یوسف نے اپنے پراواں نال کیتا ہے جاؤ میں تانوں ساریاں نوں اج معاف کر چھڈیا ہے میرے بھائی میرے برادر جنہ پیغمبر دا دل دکھایا میرے پیغمبر نو پتھر مارے پیغمبر نو گالیاں کڈیاں میرے نبی انہاں نو بھی معاف فرماندے جا رہے ہیں آ میرے بھائی میرے برادر مکہ فتح ہو گیا ہے پورے مکے تے پیغمبر تے صحابہ نے کنٹرول کر لے آئے ایک صحابی نا بڑے غصے جا گئے کہنے لگے مکے والے ہو تساں کوئی تھوڑا ستایا ساڑھے نبی نو آج اسی گن گن کے بدلے لواں گے آج گن گن کے میں تواڈیاں تونا کٹ دیاں گا کہ میرے آقا نے ویکھیا آپ نے اس صحابی نو اپنے سینے نہ لا لیا میرے آقا فرماندے نے پروانے ہو یار تواڈیاں محبتاں اپنی جگہ دیا پر میں لڑائیاں کروان نہیں آیا میں لڑائیاں مکان آیا آؤ میرے او صحابیو آج اسی سارے آنو معاف کر چھڑے آئے ذرا تسی بھی کیا لو اسی بھی سارے آنو حاجی صاحب صابری صاحب اہی سب نو معاف کیتا کیوں جی کہے دے دل چا غصہ نہیں رہنا چاہیے دا اسی سارے آنو اللہ واسطے معاف کیتا کرتا تو سامی انشاءاللہ تعالی جاؤ اسی تو انو سارے انو معاف کر چھڑے آئے اور ظلم کرنے والے ہو سیادیاں کرنے والے ہو یار سانو کڈن والے ہو جاؤ اسامی تو انو معاف کر چھڑے آئے کوئی گل نہیں اسی اپنے مالک دی رضا تے انج بھی راضیاں شاید لاہور والے ہو چونگی امر صد والے ہو یار میں تواڈیاں محبتاں پلا نہیں سکاں گا جے میں مدرسے جمعہ پڑھایا تسی مدرسے آگ جے میں مدرسے جمعہ پڑھایا تسی مدرسے آ گئے ہو جے میں شادی حال ویچ جمعہ پڑھایا تسی شادی حال ویچ آ گئے ہو ایا جا اللہ نے 14 مرلے جگہ اے سانو اپنے کار واسطے عطا فرما دیتی ہے تے کسے نے سی نہیں کی تھی تسی اوتھو چل کے ایتھے آ گئے ہو تے میں تائیں تے رب دی رضا تے راضیاں جاؤ اسی تو انو معاف کر چھڑے آئے مدنیاں والے ہو جاؤ اسی آج تو انو معاف کر چھڑے آئے اللہ دی قسم لئن شکرتم لازیدنکم رب دا شکریہ ادا کرو گے تے ہور برکتہ ہو جان گیا یار شکریہ ادا کرو اے جگہ 14 مرلے نہیں رہ گئی انشاءاللہ انو میرا رب 14 کنال بنائے گا کہو انشاءاللہ او چھت تے بیٹھے ہو اچھے ساڑھے نالو تو ہی بھی انشاءاللہ کہہ دے ہو ہاں جی اللہ ذوالجلال والی کرام نے رحمتہ فرمائی ہے ایک صحابی نا غصے جا کے تو انہوں پتہ نا پروانے صحابہ جیڑے علماء دے ساتھی ہوندے نے کئی جذباتی بھی ہوندے نے غصے والے بھی ہوندے نے کہ خبردار کون ہے جیڑا ساڑھے علامہ صاحب دے بارے گال کرے لیکن حضور دے صحابہ بھی کئی جذباتی ہو گئے کہنے لگے وہی مکے دے چودریو آج تو آڑے نہ نبڑ لینے میرے آقا فرماندے نے نا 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 میں لڑائیاں کروان نہیں آیا میں لڑائیاں مکان آیا ماں تے تو انو پتا ہوئے گا اسی بھی اللہ دے فضل نل کے آسی اسی لڑائی کرنی اساں بھی آکھے آسی اساں لڑائی نہیں کرنی اسی اپنے اللہ دی رضا تے راضیاں میرے بھائی میرے برادر صحابی غصے وے جا گیا کہنے لگا وہی نبڑ لینے آ تو اڈینا میرے آقا فرماندے نے نانا آج بدلے لین دا دن نہیں آج تے معاف کرن دا دن ہے ادھروں نا ابو سفیان مسلمان ہو گیا رضی اللہ تعالی عنہ انہاں دی بیوی نا ہندہ ابو سفیان اپنے گھر گیا نا
تے ہندا کہن لگی اوے ابو سفیان اوے بزدل ہی نکلیا کہن لگے کی ہویا اے محمد دا ڈر دیا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم ابو سفیان کہنے لگے بھی ڈر دیا نہیں پڑھیا بس ویسے ہی دل نے مان لیا تو میں کلمہ پڑھ لیا خیر ابو سفیان کروں باہر چلے گئے اگلا دن ہویا نا ابو سفیان اپنے گھر آئے تے ہندا جیڑی بیوی ہے نالے گھر وچ جھاڑو دیندی پھردی ہے تے نالے کلمے پڑھدی پھردی ہے ابو سفیان آندا مر گئی ہے تھان تے ہون او دن تے مینوں تانے دین ڈئی سے تے اج آ وی کلمہ بڑی جا رہی ہے کہن لگے وے ابو سفیان اللہ ذل جلال دی قسم ہے میں عجیب ہی منظر ویکھے آئے میں بڑے بڑے بادشاہاں نوں ویکھے آئے او جدوں علاقے فتح کر دینے دشمناں دے سر اڑا کے انہاں دیاں کھوپڑیاں وچ شراباں پیندے نے شراب و شباب دیا محفلاں جمان دینے ایتھے جڑے بادشاہ نے جدو کوئی علاقہ فتح کرنے او بھنگڑے باندے نے جلیاں باندے نے تمالا باندے نے کہن لگا نہیں ہندا عجیب گالے ہندا کہن لگی وے ابو سفیان میں عجیب ہی محمد نو ویکھے آئے صلی اللہ علیہ وسلم انہاں مکہ فتح کر لے آئے انہاں پنگڑے نہیں پائے انہاں تمالا نہیں پائیا انہاں رولا نہیں پایا انہاں شرابہ نہیں پیتیا بلکہ انہاں مکہ فتح کی دائے تے ساری رات سجدے کر کر کے اپنے رب نو منان دے رہنے لَإِنَّ شَكَرْتُمْ شکریہ ادا کرو سارے دوست دو دو نفل ادا کر کے جانن یعنی کر کے جاؤ گے انشاءاللہ اللہ دا اسی شکریہ ادا کرنا تے سار سجدے سٹ کے کرنا ہے لَإِنَّ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِنَّ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اللہ منو تے تو آنو اپنا شکر گزار بندہ بنا لے اور قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی اچ عمل دی توفیق عطا فرما دے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین